محمد وبارك وسلم وصلوا عليه الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله کیسے بیاں ہو مجھے سے کیسے بیاں ہو مجھے سے تیری شان یا حسین تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین تسکین مصطفیٰ ہے تیری جان یا حسین تیرے لہو کی دھار سے پائیں گا روشنی ہر آنے والے دور کا انسان یا حسین ہر آنے والے دور کا انسان یا حسین پڑھ کے بھی کھائے کوئی نیزے کی نوک پری شہر آندہ کوئی پڑھتے بھی کھاوے تو صحیح پڑھ کے بھی کھائے کوئی نیزے کی نوک پری تیری طرح تلاوت قرآن یا حسین بڑے بڑے کاری تو انہوں نظر آسن لہنے دعودی رکھن والے بڑی سونی آواز قرآن پڑھن والے بڑے لمبے ساہ نال تلاوت کرن والے پر کوئی ممبر تے پڑھدا نظر آسی کوئی کرسی تے بیٹھے پڑھدا ہویا تو انہوں نظر آسی کوئی کھڑو کے پڑھدا نظر آسی کوئی چوکاں وچ پڑھدا ہویا نظر آسی جے نیزے دی نوک تے پڑھدا نظر آندا ہے تے سیدہ فاطمہ الزہرا دا لال ہی نظر پڑھ کے بھی کھائے کوئی نیزے کی نوک پری تیری طرح تلاوت قرآن یا حسین تیری طرح تلاوت قرآن یا حسین امت نو وسا چھڑیا
امتی دے امیرانے امت نو وسا چھڑیا امتی دے امیرانے اسلام بچا چھڑیا زینب دیا ویرانے اسلام بچا چھڑیا زینب دیا ویران سیخ دین مکھن ٹھکانا ات ڈاڈا اوکھا کمین بچڑے دیکھے دین بچانا ات سخی حسین دا کم میں بھئی چلیسواں ہے اسالِ ثواب دی محفل ہے میں بھی یہ سمجھدا مگر محرم شریف دا مہینہ ہے آج چاند دی کی تاریخ ہے 12 ہے 12 چاند دی 12 ہے 10 محرم نو امام علی مقام دی شہادت ہے میرا وجدان یہ گل نہیں پیار کرنے ہیں تے نبی دے یاراں نال بھی پیار کرنے ہیں اسی حضور دے آل دے بھی غلام ہیں نبی دے صحابہ دے بھی غلام ہیں اسی حضور دے ہر غلام دے اسی غلام ہیں دین واسطے قربانیاں پیش کیتیاں نبی پاک دے صحابہ نے بھی حضور دے گھر والیاں نے بھی بے مثال قربانیاں پیش کیتیاں ایتے بندے تسی مسجد وچ بیٹھے نے نوجوان بھی بیٹھے نے بزرگ بھی بیٹھے نے کسے دا باپ فوت ہویا اسی کسے دی والدہ فوت ہوگی کسے دے دونوں ہی فوت ہو گئے کسے دا بھائی فوت ہو گیا ایتے بندیاں کو اگر میں پوچھ لما کہ توانو تواڈے باپ دی فوتگی دی تاریخ یاد ہے شاید وچوں چاند بندے ہون جنہاں نو یاد ہو سی کئیاں نو یاد بھی نہیں ہونا کہ ساڈی والدہ کس تاریخ نو فوت ہوئی آئی اے یاد نہیں بھائیاں نو بھائی بھی یاد یار مڑ غور تا کریں ہاں اسی آدھے بھائی تا بھول گئے اسی آدھے ماں باپ تے بھول گئے اسی آدھے بچے تے بھول گئے ہیں پر سیدہ فاطمہ زہرا دا لال بھولیا نہیں اے سب نو پتہ ہے کہ امام حسین پاک دی شہادت آپ دی وفات دی تاریخ 10 محرم ہے جدو محرم دا چاند نظر آوے ایمان والے دیا نظران کربلا وچ جا پہنچ دیا کہ وہ مہینہ آ گیا جس مہینے وچ قربانی پیش کی تھی نبی دے نواسے نے کون حسین تھوڑا یہ تعارف کراما تو انہوں یاد بھی ہے سنو آیا بھی ہے میں تو انہوں یاد بھی کرانا کون حسین سرکار نے فرمایا بیٹی فاطمہ جی آقا فرمایا ادھر آ گئی سرکار دے کول ایک چادر کمبل سرکار نے فاطمہ تو زہرا دے اتے چادر کرا اپنے کول بٹھاتے نا سرکار نے چادر کرا فرمایا حسن تے حسین تسی بھی آؤ دونوں شہزادے آگئے بچپن انہوں نے بھی چادر دے تھلے آئینہ علی علی کتھے ہیں آقا میں حاضر فرمایا تو بھی آ چادر دے تھلے کون کون چادر دے تھلے حضرت علی بی بی فاطمہ زہرا امام حسن اور امام حسین کہتے ہو گئے چار چادر دے تھلے
تے انج چادر اتے کراتے نا میرے نبی نے دعا واسطے ہاتھ چوک لے عرض کی تھی یا الہ العالمین مولا میری اہل بیت یا اللہ میں انہاں نال پیار کرنا تے تو بھی انہاں نال پیار کر مولا میں بھی انہاں نال پیار کرنا تو بھی انہاں نال پیار کر تے جیڑا انہاں نال پیار کرے یا اللہ تو او دے نال بھی پیار کر اے اپنی بھی بچے گل بن گئی کہ جیڑے میری آل نال پیار کرن یا اللہ تو انہاں نال بھی پیار کر اس لئی تے اسیاں نے جنوں پنج تن نال پیار نہیں جنوں پنج تن نال پیار نہیں اودے کلمے تے اتباری نہیں جیڑا چو یاراں دا یار نہیں او جنت دا حقداری نہیں لاکھ نفل نمازہ پڑھ باویں لاکھ نفل نمازہ پڑھ باویں لاکھ لمحے سجدے کر باویں جے آل نبی دا دشمن ہے تیرا بیڑا ہونا پاری نہیں کون حسین ایک دن سرکار نے فرمایا حسین ادھر آ گیا نبی پاک اینج لیٹ گئے فرمایا حسین میریاں پنڈلیاں تے کھڑا ہو حسین نبی پاک دیاں پنڈلیاں تے کھڑا ہے تے جیڑا پنڈلیاں تے کھڑا ہوئے اس نو سہارے دی ضرورت ہوندی دیوار نال انج ہاتھ لاتے یا سوٹی ہاتھ پکڑتے بھی ایویں پنڈلیاں تے کھڑا نہیں ہویا جاندہ ایویں ہی ہے نا کدی تو آدھے پتر نو آکھی نا پوترے نو آکھی بھی میں نورا لتاں تا دے یار او تیریاں پنڈلیاں تے کھڑو سی تے اس نو سہارے دی ضرورت ہو سی ورنہ وہ ڈگ پس سرکار نے فرمایا حسین ادھر آ امام علی مقام میرے نبی دیاں پنڈلیاں مبارکاں تے کھڑے سہارا کیے حسین دے بازو میرے نبی نے پکڑے نے اور یارا جندی با مدینے دا شہنشاہ پکڑ لوے مینو اللہ دی قسم ہی کسے میدان وچ ڈول دا نہیں حسین سرکار دیاں پنڈلیاں مبارک فرمایا بیٹا ذرا ہو رکھ گیا حسین نے قدم چکیا تھوڑا جیا ہو رکھ گیا سرکار نے پھر فرمایا بیٹا حسین تھوڑا جیا ہو رکھ گیا نبی پاک دے پٹا مبارکاں تے حسین آ گئے سرکار نے فرمایا بیٹا حسین ذرا ہو رکھ گیا ہن پیٹ میرے نبی دا اتے قدم حسین دے
سرکار نے پھر فرمایا بیٹا حسین تھوڑا جیا غور گیا ہن سینہ کملی والے دا اتے قدم حسین دے ہن حسین میرے نبی دے سینے تے کھڑائے پھر سرکار نے انج کلاوے وچ لے کے سینے نال لا لیا میرا نبی حسین دے رخسار چم دے سرکار حسین دے ہوٹھ بھی چم دے نے تے پھر میرا نبی حسین دا گلا بھی چم دائے عرض کیتی گیا آقا گل کیے رخسار اپنے پتر دے باپ چم لیندائے ہونٹ چم لیندائے آقا تسی حسین دا گلا چم دے ہو فرمایا اس لئی چمنا وہاں کہ ایک دن اس گلے تے خنجر چلنا اے خبرہ پہلے تو ہی دس دیتیاں گئیاں سن کہ تواڈے سے بیٹے نو تواڈے سے نواسے نو شہید کیتا جائے گا کون کرنگے تیرا ہی کلمہ پڑھن والے شہید کر سن اس لئے نبی پاک حسین دے گلے تو بوسہ دین دے پتہ ہی حسین کندہ لکھتے جیگر ہیں باپ دا نام علی شیر خدائے کرم اللہ وجل کریم کون علی ہے اور جیدہ چہرہ ویکھنا بھی عبادت علی دی پشت ویکھنا بھی عبادت میرے نبی نے فرمایا اس حدیث دے راوی حضرت سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرما رہے ہیں کہ نبی پاک نے فرمایا علی دا چہرہ ویکھنا بھی عبادت ہے علی دی پشت ویکھنا بھی عبادت ہے تے جنہیں چہرہ تے پشت نہیں ویکھی سرکار نے فرمایا او بھی سن لوے علی دا ذکر کرنا بھی عبادت ہے علی دا ذکر کرنا بھی عبادت مومن اور منافق دی پہچان کیے سرکار نے فرمایا جیڑا میرے علی دا نام سن سے خوش ہو جاوے او مومن ہے تے جیڑا مکھے واٹ پا لوے او منافق ہے حسین دا اعتماد نو باپ دسے آئے ہون سن حسین دی امی جان سیدہ طیبہ طاہرہ سیدہ فاطمہ زہرا میں قربان ہوں آپ دی عظمت نو لکھا تے کروڑا سلام ہوں ہر باپ اپنی بیٹی نال پیار کر دائے تے کیویں کر دائے دھی دا سر چوم لیندے کیوں بھئی دھیاں دے سر چومے جان دے نا جدو باپ اپنی بیٹی نال پیار کرے تو دھی دا سر چوم دائے ہر باپ بیٹی دا سر چوم دے پر میرا نبی سیدہ فاطمہ زہرا دا سر سنگ دینے عرض کیتی گی آقا گل کیے دھیاں دے سر چمے جاندے نے آقا تسی اپنی بیٹی دا سر سنگ دے ہو فرمایا اس لئی سنگنا وا کہ میں محمد نور فاطمہ زہرا وچوں جنت دی خوشبو آن دیئے جنت دی خوشبو آن کس مونال گل کران کس مونال گل کران کسی دا میں ذکر کران ہے درد گھرانے دا ہے درد گھرانے دا جیے بڑا سونا امام علی مقام 2 محرم نو کربلا وچ پہنچن اے
حسین ہی جنہوں ایڈے نازاں نال پالا گیا تے 2 محرم نو کربلا دے میدان وچ یزیدی سامنے حسین بیعت کر یا جنگ کر فرمایا بیعت کرنی ہوندی تے میں نانے دا شہر کیوں چھڑ کے آندا میں مدینہ کیوں چھوڑ کے آندا اس فاسق فاجر دے ہتھاں وچ میں ہاتھ نہیں دینے یزید فاسق اور فاجر ہے زانی اور شرابی ہے یزید دی فوج نے پروگرام بنایا مجبور کریے حسین نو اے علی شیر خدا دی اولادیں ان ایویں قابو وچ نہیں آنا کی کریے اکھے آپا پانی بند کر دئیے نہر تے پارے دار کھڑے کر دیتے یزیدی لشکر نے اعلان کر دیتا پارے دارانو کوئی مسافر ہور کوئی مسافر لنگدا پانی پیوے تے روکنا نہیں چریند پریند پیون تے روکنا نہیں پر خبردار علی دی اولاد نو ایک گھٹ پانی دا نہیں دینا یار پانی کنہ دا بندے جڑے حوض کوثر دے مالکن دسو منو اے تسی سنا نہیں علماء کرام کولوں وکری گل سنتے تو بھول جاویں وہ تیری موج دی گل ہے پر میرے نبی دا فرمان نہیں جنتی نوجوانہ دے سردار حسن تے حسین جنت دے نوجوانہ دے سردار کون ہیں جنت دے نوجوانہ دے سردار کون ہیں امام حسن تے حسین تے جنتی عورتاں دی سردار عورت حسن تے حسین دی امی جان ہے سیدہ فاطمہ الزہرا ہے 7 محرم نو پانی بند 8 نو 9 نو 3 دن پانی بند مینو اللہ دی قسم 3 دن پانی بند رہا ہے پر قرآن دی تلاوت بند نہیں ہوئی قرآن دی تلاوت بند ہے تسی کلاں تے جاندے ہو نا کتے فوتگی ہو جائے جاتے پڑھ دینے گٹکاں کلمہ شریف ادھا گھنٹہ پڑھا گلا خوشک ہو جاندے ناڑا رہنے پر کولر تو پانی پاویں یار اور پانی میں نو پیواویں ایویں گل ہے کہ نہیں پیاس لگ دی پڑھئے گلا خوشک ہوندہ ہے ایک ادھا گھنٹہ تو پڑھ دا رہے تے تینو پانی دی ضرورت ہے بھلا اونا دی پیاس دا خیال کر جنہ نو 3 دن ہو گئے پانی بندے پر قرآن دی تلاوت بند نہیں ہوئی کیویں بند ہوندی میرے نبی دا فرمانے قرآن اور میری آل اے آپس وچ جدا نہیں ہے جتھے قرآن ہوئے گا اتھے میری آل ہوئے گی تے جتھے میری آل ہوئے گی اتھے ہی قرآن ہوئے گا تلاوت بند کی میں ہو جاندی 9 محرم نو یزیدی آندیں حسین بیعت کرو یا جنگ کرو فرمایا صبح 10 محرم میں فیصلہ کر دیا صبح 10 محرم نو فیصلہ کر دیا یزیدیاں نے کہا چلو ایک رات دی کیڑی گل ہے صبح فیصلہ ہو جاسی شاید بیعت کر لوے جنگ تو بچ جا سائیں واپس چلے گئے 9 محرم دا سورج غروب ہو گیا رات ڈھل گئی ساری رات خیمیاں وچوں قرآن دی تلاوت دی آواز آندی رہی 10 محرم دی فجر دا وقت ہویا صبح دی اذان دا میرے امام علی مقام نے اپنے بڑے بیٹے 3 بیٹے سن آپ دے کربلا دے میدان
بڑے بیٹا دا نام حضرت علی اکبر ہے، انہاں تو چھوٹے سن زین العابدین علی اوسط جنہ دا نام اور زین العابدین آکھا جاندے، تے تیسرا بیٹا سی علی اصغر جن دی عمر آئی 6 مہینے آئی۔ آپ نے بڑے بیٹے نو بلایا، بیٹا علی اکبر ذرا ادھر آ۔ کون علی اکبر جن دی عمر 18 سالیں تے سونا ایڈائے کہ ہم شکل مصطفیٰ ہے۔ حضرت علی اکبر نو ویکھ دیا تے نبی پاک یاد آ جاندے، حضور دی تصویر ہے، ایڈا سونا تے عمر کہتی 18 سال۔ فرمایا بیٹا ادھر آ۔ جی ابو جی۔ فرمایا بیٹا آج صبح دی اذان دا وقت ہو گیا ہے، کربلا دے ٹپے تے کھڑا ہو تے اذان پڑھ دے۔ بیٹا یاد رکھی شاید تیری زندگی دی آج آخری اذان ہوئے، بیٹا میں جماعت کراواں گا تے شاید میری زندگی دی آج آخری جماعت ہوئے، تو اذان ایسی پڑھ کہ قیامت تک تیری اذان دیاں گلاں ہوندیاں رہن، تے میں جماعت ایسی کراواں گا کہ قیامت تک میری امامت دیاں گلاں ہوندیاں رہن۔ اے سنارانی سڑکی آلے ہو، آس پاس بہنیاں تو بھی آئے بیٹھے نے میں نو نظر آ رہے نے، کربلا دے میدان وچ 2 جماعتاں ہوندیاں رہیاں نماز دیاں 2 جماعتاں ہوندیاں رہیاں کربلا وچ، امام وکھرے وکھرے۔ تسی آکھسو اظہر شاہ او کیڑیاں جماعتاں؟ ہاں میں تینوں دسنا، جدوں نماز دا ٹائم ہوندا ہے ایک پاسے یزیدی جماعت کران دن، ایک پاسے حسینی کھڑے، ایک پاسے یزیدی تے ایک پاسے حسینی، کیونکہ جڑے امام حسین دے ابو آئے کھڑے نا وہ کوئی ہندو سکھ نہیں آئے، عیسائی نہیں آئے، یہودی نہیں آئے، وہ بھی حسین دے نانے دا کلمہ پڑھن والے، تے جس نبی دا کلمہ پڑھ دے نوں دے پتر دا پانی بند کیتی کھڑے۔ ایسا کلمہ فائدہ دے سی، ایسی نماز فائدہ دے سی؟ دسو میں نو یار، ہر نمازی نماز پڑھن والا کندی عبادت دی نیت کر دے ہو؟ بولے نہیں نے، کدے پڑھی نہیں نے؟ اللہ تعالیٰ دی عبادت ہے نا، رب تو بغیر کسے دی عبادت نہیں ہے، رب تو بغیر کسے نو سجدہ بھی جائز نہیں ہے، نماز عبادت خدا دیئے، پر نماز دے وچ درود اور سلام مصطفیٰ دیئے۔ ہر نمازی نماز پڑھن والا جب تک محمد اور آل محمد تے درود نہ پڑھے نماز چبار نہیں نکل سکتا۔ سلام پھیرن تو پہلے درود پڑھنا پہندہ ہے کہ نہیں؟ محمد تے محمد دی آل تے اس سے آل دا پانی باندھ کیتی کھڑے، جن دے تے درود بھی پڑھ دیں تے انہاں دا پانی بھی باندھ کیتی کھڑے۔ اے کیوں اے اس لئی اے جڑی دنیایں ان دے لالچ چاہتے انہاں اپنا ایمان برباد کر دیتا۔ میں تی آکھنا یا اللہ ایسا پیسہ ایسی دولت نہ دیویں جن دے آن نال بندے دا ایمان برباد ہو جاوے۔ ایسی دولت دا کی کرنا کہ دولت دے نشے میں چاہتے محمد اور محمد دی آل دا حیاء بھی نہ رہے بندے میں۔ ایک پاسے یزیدی امام، ایک پاسے حسین۔ اچھا جی اگر آپاں اتھے ہوندے تے نماز دا ہو جاندہ ٹائم تے جماعتاں ہویاں کھڑیاں ہیں 2 سچی گال کرو کیڑی جماعت نہ رلو آ تے وہ دیکھئے وہ عبادت نہیں ہے رب دی،
کیوں ہے؟ اے وہ عبادت رب دی نہیں پہ کر دے ہن تسی آندے نے نہیں پیر جی اسی ایدے رڑنا ہے مکھا یہ بھی عبادت رب دی تے او بھی عبادت رب دی پہ کر دین ایدے کی ہے کہ نہیں امام دا فرق ہے اور نماز تا پڑھ دے پہل پر آل مصطفیٰ دی محبت تو بغیر پہ پڑھ دینے اسی تے اسی امام دے پیچھے کھڑا ہونا ہے جیڑا جنتی نوجوانہ دا سردار ہے جنتی نوجوانہ دا سردار ہے اسی تے اسی امام دے پیچھے کھڑا ہونا ہے 10 محرم دا سورج طلوع ہویا شہادتاں شروع ہو گئیاں کتے بھائی قربان بھانجے قربان بھتیجے قربان ایک اور بھی میں نے دسو یار بس ٹائم تو ویسے واقعی کافی ہو گیا ہے پر سنارے والی سڑکی والو بڑے مسے جے آج میرے بھی تسی قابو آئے نے وہ میرے کو بھی ٹائم ایویں ہی بندا ٹائم نہیں بندا کہ روزانہ پروگرام ہو میرے بھی ہوندے تو ایک ثواب بن گیا جی دے نال آج ملاقات ہو گئی تے میں بھی سفر بھی کرنا ہے تے ہر بندے نو مجبوری بھی ہے کوئی چلی سمائے کوئی کسے نے جانا ہوندہ ہے کوئی دنیا داری دے کام کار بھی ہوندے پر کئی بندے کاڑے اس گلوں جنازیاں تے ایسی محفل تے کاڑے پوندے مگر بیٹھے آئیں بھی کھاندے مولویاں نو گھڑیاں بھئی ویکھ ٹائم کی ہو گئی آئی جاندی کار تے کئی مڑ کھڑو راندن باس کرو میاں ہون ختم دیوال ہو جانا ہے ادھا گھنٹہ اٹھتے ہو گیا اے محفل جنازیاں تے ایمیں کر دین سچی گال کریا ہے جتھے ولیمے تے جاندے نے 2 گھنٹے روٹی نہ ڈھیوے کدے کسے حال چال کی تھی سلاد کھا دیا آسن سر پلیٹاں ویلیاں کار سٹ سر بیٹھے تھڑا مارتے جا پیشاں لڑ دائے تے لڑ جا ایمیں نہیں پر میں اتنا ٹائم نہیں لاندہ بس میں مختصر جو وقت ہے گفتگو نو ختم کرساں تو آڈا کیڑا جوہر پیا لگدا ہے ہاں توجہ ہے تو آڈی بھئی اچھا تو انہوں یاد ہے بھلا گال کیڑی کردہ پیا سوئی نہیں 10 ہاں سبحان اللہ کیئیاں نو تا ہے میرے تے اعتبار جڑے بولے نہیں نا انہوں نے پتا کو نہیں گال کیڑی کردہ پیا او آندھے پیر ازر شاہ تیرے تے اعتبار ہے جیڑی کردہ پیا ٹھیک ہی کردہ پیا آپ پہ لگا رو سانو نہ پوچھی بھئی ٹھیک ہے پیران تے اعتبار بھی ایویں ہی ہونا چاہیے سمجھ آگی میں 10 محرم شہادتاں شروع میں تیرے کلوں پوچھنا چاہنا جس بندے دا کوئی پتر کوئی بچہ پکڑ لوے نہ دشمن ڈاکو یا اس دا دشمن تے باپ دے سامنے کھڑا کرتے ان دے گلے تے خنجر رکھ دے گے تے باپ آکسی یار پیسے لے لے دولت لے لے زمین لے لے پر میرے بچے نو چھوڑ دے ایویں گل ہے کہ نہیں اسی کوشش کر سائیں کہ ساڈا بچہ بچ جاوے اور تو دولت دے کے اپنے بچے نو بچانا چاہنے پیسہ دے کے بچانا چاہنے زمین دے کے بچانا چاہنے پر میں حسین تیرے صبر تو قربان ہوا جے ایک بھائی شہید ہویا ہے تے دوسرا گھل دیتا ہے او شہید ہویا تے تیسرے نو گھل دیتا ہے جے او شہید ہوئے نے آدھے بھانجے قربان کرا چھڑے نے جے او شہید ہوئے نے تے جوان بھتیجا قاسم گھل دیتا ہے او شہید ہویا ہے تے جوان پتر علی اکبر گھل دیتا ہے سب قربان ہوندے رہے شکوا نہیں آیا تے
سید دے قدم بھی نہیں ڈولے یار آج کسے دا ایک نوجوان قتل ہو جاوے تے باپ تے غشیاں پہندیاں نے ماں پتر دی چار پائی دا پاوا پکڑ دیئے باپ پتر دی چار پائی دا پاوا پکڑ کے آندہ ہے پترا مینو کندے سہارے چھڑ کے جا رہی ہیں میرا بڑھاپے دا عالم میں میرا سہارا کون بنے گا پر مسلمانہ بہن تے غشیاں پمل اور جنہ دا ایک قتل ہو جائے باپ تے غشیاں ماں تے غشیاں بھائی تے ہوش ٹھکانے نہیں رہ جاندہ پر حسین تیرے صبر تو قربانوں تیریاں اکھاں دے سامنے بھائیاں دیاں لاشاں بھی پئیاں انہاں نو ویکھ کے مڑ بھانجے بھی گھلنا ہے مڑ بھتیجے بھی گھلنا ہے تے پھر آندا ہے مولا جویں تو راضی میں حسین بھی ہوویں راضی میں حسین بھی اوویں ہی راضی اے کی سمجھ دیو دین میں آ گیا تینوں تے مینوں کی قدر ہے دین دی مسلمانہ دے گھریں جمع ہیں تے کلمہ پڑھا پڑھایا لب بیا تینوں کلمے دی قدر پوچھنی ہے تے نبی دے صحابہ نو پوچھ نبی دی آل نو پوچھ کلمے دی قدر کی تینوں مینوں کی قدر ہے تو تے آج تک جنازے دی دعا بھی یاد نہیں کی تھی تینوں تے آج تک غسل دے فرضاں دا بھی نہ پتہ لگا کلمے دی قدر پوچھے نہ کولوں جنہاں نے دین واسطے بچے بھی قربان کرا جنہاں سب کچھ قربان کیتا ہے دین واسطے خیر آپ دا 6 مہینیاں دا بیٹا علی اصغر ماں نے اپنے بچے نو ہی گودے چکا امام حسین پاک دے کھولا عرض کی تھی آقا میں شاہی خاندان دی عورت ہاں جدوں دی میں تواڈے نکاح وچ آئیاں میں آج تک کدے فرمائش نہیں کی تھی تے آج میں ایک سوال کرنی ہاں فرمایا کی سوال ہے تیرا آج کربلا دے میدان وچ عرض کی تھی آقا ویکھو علی اصغر دے ہونٹ خشک ہو گئے پیاس نال زبان خشک ہو گئی میں چاہنی ہاں میرے بچے نو ایک گھٹ پانی دا مل جاوے فرمایا اے یزیدی لعنتین ان دنیا دے لالچ جا گئے انہاں کولوں امید نہیں کیتی جا سکتی کہ ایک گھٹ پانی دا دے دین نہیں سرکار جاؤ تے صحیح شاید انہاں نو بچے تے رحم آ جائے اتمام حجت لئی یہ تے اختلاف ہے کہ یہاں کہے بھی نہیں آپ نے پانی منگا کہ یہاں کہے اتمام حجت لئی آپ گئے کہ قیامت والے دن یزیدی بہانہ نہ بناون کہ سانو تے پتہ ہی کو نہیں ہے کہ حسین دے نال بچے بھی آئے کہ سانو یہ پتہ ہوندہ تے بچیاں نو پانی دے دے گیا فرمایا انہاں دا بہانہ نہ بنے کوئی اپنے بچے نو 6 مہینیاں دے بیٹے نو امام حسین انج اپنے دستے مبارک تے لے تے خیمے وچوں جدو باہر نکلن لگے تے ماں نے کہا آقا حسین رک جاؤ میرے بیٹے علی اصغر دے رخسار نرم باہر گرم ہوا پہ چل دیئے میرے بچے دے رخساریاں تے گرم لو نہ لگ جاوے ٹھہرو میں دے تے کپڑا کرا دینیاں علی اصغر دے چہرے تے کپڑا کرایا باپ نے پکڑیا خیمے وچوں باہر نکلے یزیدی سامنے کھڑے ویک کے کہن لگے لو حسین آج قرآن دا میلہ لئی آندہ ہے اے قرآن لئی آندہ ہے اے کہے گا میں نو چھوڑ دو رستہ دے دو میں مدینے چلا جاواں کاش پہلے آ جاندہ ان دے
بھائی بچ جاندے اندے بھانجے بچ جاندے ایدے بھتیجے بچ جاندے ہون قرآن لئی آندے میرے امام نے سن لیا آپ نے اپنے بچے دے چہرے تو کپڑا ہٹایا اینج سامنے کیتا فرمایا یزیدیو اے در ویکھو میرا 6 مہینیاں دا پتر ہے پیاس نال ہونٹ خوشک ہو گئے لب خوشک ہو گئے جیڑا بندہ میرے پتر نو ایک گھوٹ آج پانی دا دے گا میں حسین وعدہ کرنا قیامت والے دن آدھے نانے مصطفیٰ کھڑو حوضے کوثر دا جام لے کے دیواں گا ہن پانی دے بدلے وچ حرملہ بے ایمان لانتی انہیں نشانہ بن کے تیر مارا تیر ہوا دے وچ تیردہ ننے علی اصغر دے حلق وچ لگا یار ایک گھوٹ پانی دے بدلے 6 مہینیاں دے بچے دے حلق وچ تیر مارا اینا ظالمانے تے بچہ باپ دے اتھاں وچ اینج اچھلا کیونکہ نرم و نازکا خون دا فوارہ نکلا آپ نے بچے دے گلے وچ تیر کھچ لیا آسمان والے بے کی عرض کی تھی مولا میرا 6 مہینیاں دا بیٹا سی اے بھی قربان ہو گیا ہے پر مولا جی میں تو راضی میں حسین بھی ہوں میں راضی او میں لپیٹا اپنے بچے نو تے خیمے والے واپس تے آپ دی معصوم بیٹی حضرت سیدہ سکینہ علی اصغر دی بہن معصوم بچی آپ خیمے وچوں باہر نکلیاں ویکھے آئے امام علی مقام آ رہے ہیں جدوں قریب آئے تے سید زادی بولی کہن لگیاں ابو جی میرے ویر علی اصغر نے پانی پی لیے ابو جی میرے ویر نے پانی پی لیے فرمایا بیٹی ہاں پی لیا ہے تیرے ویر علی اصغر نے پانی پی لیا ہے ابو جی پھر ایسے لئی تے سکون پیا کر دائے ایسے لئی شاید ہون سون گیا ہے سرکار نے اینج رکھیا بہن نے بھائی دے چہرے تو کپڑا ہٹایا سید زادی دی چیخ نکل گئی معصوم بچے دا گلا کٹیا ہویا ابو جی تسی فرما رہے سی پانی پی آیا ہے ابو جی میرے ویر علی اصغر دا تے گلا کٹا کے آ گئے ہو آپ نے فرمایا بیٹی تیرے ویر نے اتھوں پانی نہیں پیتا جاتے حوض کوثر تو نانے مصطفیٰ کڑوں پیتا ہے کوئی بہن گوارا نہیں کر دی اور یارو سامنے کشن برادا کوئی بہن ایک گل گوارا نہیں کر دی بہن کسے امیر دی ہوئے تے باہمیں کسے غریب دی ہوئے جے گھر تو باہر لڑائی پہ جائے نا کسے نال تے ان دے بھائی نو کوئی ماری جاندہ ہوئے تے بہنہ نو چادر دا بھی خیال نہیں رہندا دوڑ کے آگے بھائی نو اٹھتے ڈگ دیاں کون ہوئے جڑا میرے ویر نو مارے ایمیں گل نہیں ہے کیوں بھائی کسے دی بہن تے برداشت ہے نہیں ہوندہ کہ ان دی آنکھاں دے سامنے ان دے بھائی نو کوئی قتل کرے تے بہن مڑ چپ کرتے بیٹھی روے نہیں کوئی بہن گوارا نہیں کر دی اور یارو سامنے کشن برادا لکھ پردے ہون پریو سے ویلے نہیں رہندہ ہوش ردادا ہوش بھی نہیں رہندہ
اور بابو کیمرے والا انہوں ایک جگہ ٹھالتے تے آرام نہ بہ جائے تو بوائی رکھنا ہے ایدو بیدو بندے ویکھ دن بھی ساڈا وچ آندا پیا فوٹو کے نہیں تے بند کرتے با میں بہ جائے تھا کیمرہ یادہ رکھ لے تھا توجہ ہے بھئی کو بھی میری عادت ہے میں تقریر کردہ ہر بندے وچ نگے رکھنا تجربہ بڑا ہویا کھڑا ہے پتہ لگ جاندہ ہے کیڑا خوش ہوتے سندہ پیا ہے کیڑا مجبور ہوتے بیٹھا ہے کیڑا نال والے نو عرق ماردہ ہے بڑا دیر ہوگی یار ہون چل دے رہیے تے بھائی اس لئے تھوڑی جی توجہ کر سو کوئی بہن گوارا نہیں کر دی یارو سامنے کسن برادا لکھ پردے ہون پریو سے ویلے نہیں رہندہ ہوش ردادا کل 70 قدم دی آویت آئی تیریا کس دا چن زارادا نا قدم خیمے وچوں باہر آیا واہ حوصلہ آن دی ماندہ میں امام علی مقام دی ہمشیرہ دے صبر تو قربان ہو جاواں جنہ دے بھائی کس دے رہے پر سید زادی دا قدم خیمے وچوں باہر نہیں آیا میں عالم خیالات تصورات دے چرز کیتی ہے فاطمہ زارا دی لکھتے جگر ایتھے تے کسے بہن کڑوں برداشت نہیں ہوندہ ان دے ویر نو کوئی مارے تے بہن ویکھ دی روے تے تواڈے ویر زبا ہو رہے تسی خیمے وچوں باہر نہیں نکلیاں گل کیے آپ نے فرمایا گل جان لگیاں میرا ویر میرے نال وعدہ کر کے گیا سی تے میرے کولوں وعدہ لے کے گیا سی میں نو کہا سی حسین نے گیا گزر زمانہ امیری دا یک لخت فقیری چھا گئی گیا گزر زمانہ امیری دا یک لخت فقیری چھا گئی میں نو کٹ دے پشاک پرانی زینبی تے میری روت وچھڑن دی آگئی اور امام علی مقام نے فرمایا سارے خیمیاں وچ جا کے بیبیاں نو صبر دی تلقین کر کے اپنی ہمشیرہ نو کہن لگے اے زینب میری گل غور نال سن لے آج تو میرا امتحان ختم ہو گیا آج تو بعد تیرا امتحان شروع ہو گیا ہے وعدہ کر تیرے سر تے برکائے امڑی دا میرے سر نانے دا تاجے اے میری بہن تیرے سر تے اماں فاطمہ زہرا دی چادر ہے تے میں حسین دے سر تے نانے مصطفیٰ دی دستار ہے وعدہ کر لئیے اماں دی چادر نو تو نہ داغ لگن دے وی تے نانے دی دستار نو میں نہیں ڈگن دینا تیرے سر تے برکائے امڑی دا میرے سر نانے دا تاجے میں شہید ہونا میں شہید ہونا تو صبر وخار اسلام دا خاص اعلان اے میری بہن میں جا رہی ہوں یزیدی میرے خون دی پیاسے ہیں میرے تو بعد تیرا امتحان شروع ہوئی صبر دا دامن نہ چھوڑی تے اماں فاطمہ زہرا دی چادر نو داغ نہ لگن دیوی تے جدوں مدینے پہنچو
تے گھر نہ جانا سیدھا نانے دے روزے تے جا تے سارا قصہ کربلا دا سنا دینا کہ نانا جی تیرا کلمہ پڑھن والے نے تیرے کندیاں تے حسین کھیڈن والے نو کربلا وچ پیاسا رکھ کے شہید کیتا ہے. کیسے کلمہ پڑھ دیا ہے لوگ؟ ایسا کلمہ بالکل قبول نہیں، ایسی نماز بالکل قبول نہیں ہے، ایسی تلاوت قبول نہیں ہے جن دے وچ حضور دی آل دا بغض ہووے، حسد ہووے، او کدی عبادت دی قبول ہے. امام علی مقام نے دین دی خاطر سب کچھ قربان کر دیتا پر نانے دے دین دی لاج رکھ لی. نانے دے دین دی لاج رکھ لی. کربلا دے میدان دی طرف آپ ٹرے نا ایک نظر ہی حسرت بری نگاہ نال خیمیاں والے ویکھا کہ پردے دار بیبیاں سید زادیاں بیٹھیاں تے ایک سید زادہ زین العابدین جنہوں آپ نے اجازت نہیں دیتی آئی. ایک بچہ بچہ ہے باقی سب پردے دار بیبیاں بیٹھی ہیں. یار انہاں دے غم نو کیویں سمجھیے، انہاں دے دکھ نو کیویں سمجھیے جنہاں دی اکھاں دے سامنے بانجیاں دیاں بتیجیاں دیاں لاشاں پئیاں. ساڈے کول تے ایک برداشت نہیں ہوندا تے جس خاندان دے 72 ذبح ہوئے پہن بھلا انہاں پردے دار بیبیاں دے صبر تو قربان نہ ہوا. اے گلاں کرنیاں ممبراں تے بیٹھے کرسیاں تے بیٹھے کرنیاں سوکھیاں. دین دیاں گلاں چوک وچ کھڑو تے کرنیاں سوکھیاں. دین دیاں گلاں سپیکر کھول تے کرنیاں سوکھیاں. پر دین واسطے بچے ذبح کراونا سخی حسین دا کام نہیں. اے سخی حسین دا کام. نکلے کربلا دے میدان وچ یزیدی سامنے کھڑے فرمایا یزیدیو میرے ولے ویکھو میں کون ہاں؟ میں او حسینہ جن دی خاطر نبی نماز دا سجدہ لمبا کر دیندا سی. میں او حسینہ جیڑا نانے دے کندیاں تے کھیڈدا سا. میں او حسینہ جنوں پیاس لگے تے نانا آدھی زبان میرے منہ وچ پا دیندا سی. پر انہاں کتیاں تے کوئی اثر نہ ہویا. دنیا نے لالچ نے پیسے نے اندھا کر دیتا. نبی دا حیا نہ ریا، نبی دے گھر والیاں دا حیا نہ کیتا. تیران دی بارش اگوں بھی تیر پچھوں بھی تیر سجیوں تیر کھبیوں تیر چون پاسیاں تو تیر سانو کنڈا چبے تے ہائے نکلے پر حسین نو تیر لگے تے آندن سبحان اللہ سبحان اللہ. رئی وسدی بارش تیران دی میرا پیر آکھے سبحان اللہ. سارا تن زخماں تھی چورہا تے شبیر آکھے سبحان اللہ. جدوں وقت اخیر نماز پڑھی تقدیر آکھے سبحان اللہ. ممتاز بھیراتی لاش اتے ہم شیر آکھے سبحان اللہ. اللہ تعالیٰ صدقہ امام علی مقام دا اے مرحومہ بچی دے سالہ سوال کون؟ لال خان بھائی لال خان بھول اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرمائے. میں تے اچھا بجلی نال شہید ہو اللہ تعالیٰ اس دے درجات بلندی فرمائے.
میرا آدھا ایمان ہے، میں آدھی گال کردہ پیاں، فتوہ نہ لا دینا میرے تے، میں آدھے ایمان نہ لاکھدہ پیاں، میرا ایمان یہ آندہ ہے جن دے ختم تے ذکر حسین دا ہوئے، جن دے ختم تے ذکر حضور دے صحابہ دا ہوئے، جن دے ختم تے ذکر کملی والے دا ہوئے، میرا ایمان آندہ ہے انشاءاللہ اللہ تعالیٰ اس دی ضرور بخشش فرما دے۔ اپنا کام تو دعا ہے نا، دعا کرنا یار، دعا کرنا، اللہ تعالیٰ انشاءاللہ دی رحمت امید کر دو ہے آخنا، اللہ تعالیٰ مرحوم دی بخشش فرما سی، اللہ تعالیٰ میں نکمے جے بندے دی حاضری قبول و منظور فرمائے۔ آئے تھے مثل بلبل، آئے تھے مثل بلبل، سیر گلشن کر چلے، سنبھال مالی باغ اپنا، ہم مسافر گھر چلے، وما علی الا البلاغ المبین۔ اجمعین برحمتک یا اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لا يستوي أصحاب النار وأصحاب الجنة، أصحاب الجنة هم الفائزون۔ لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله، وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون۔ هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة، هو الرحمن الرحيم۔ هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر، سبحان الله عما يشركون۔ هو الله الخالق البارئ المصور، له الأسماء الحسنى، يسبح له ما في السماوات والأرض، وهو العزيز الحكيم۔ بسم الله الرحمن الرحيم۔ قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد، ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد، لكم دينكم ولي دين۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل هو الله أحد الله الصمد، لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الفلق من شر ما خلق، ومن شر غاسق إذا وقب، ومن شر النفاثات في العقد، ومن شر حاسد إذا حسد۔ بسم الله الرحمن الرحيم۔ قل أعوذ برب الناس ملك الناس إله الناس، من شر الوسواس الخناس، الذي يوسوس في صدور الناس من الجنة والناس۔ بسم الله الرحمن الرحيم۔ الحمد لله رب العالمين، الرحمن الرحيم، مالك يوم الدين، إياك نعبد وإياك نستعين،
اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد نبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الصلاة والسلام عليك وعلى آلك وصحابك يا سيدي يا رسول الله. الصلاة والسلام عليك وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله. الصلاة والسلام عليك وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. الله أكبر الله أكبر لا إله إلا الله الله أكبر ولله الحمد.